والله يدعو إلى دار السلام ويهدي من اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدني علما اللهم رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا صدق اللہ العظیم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کبریائی بڑائی وحدانیت اللہ مالک العلام ذوالجلال والاکرام دلی خاص انگنت لا تعداد درود و سلام امام الہدا پیغمبر اعظم اس پوری کائنات دے سردار جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اللہ والو پیارے پیارے ساتھیو میری ماں اور بہنوں اللہ تعالیٰ دا ساڑے تے بہت وڈا احسان فضل ہے کہ اللہ نے دوبارہ ساڑی زندگی اندر جمعہ جیسا دن لے کر کے آندا۔ دعا کرو کہ اللہ اج دے خطبہ جمعہ دے اندر سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے
حضرت انسان نو پیدا فرمایا، جدو انسان نو اللہ نے پیدا فرمایا دو چیزاں دا انتخاب کیتا اللہ نے۔ پہلے اللہ نے انسان نو مٹی تو بنایا، پھر ان دے اندر اللہ نے دوسری روح ڈال چھڑی۔ اگر روح ہے جسم دے اندر تے انسان مکمل ہے، اگر جسم دے اندر روح نہیں ہے تے انسان مکمل نہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے دو چیزاں دا انتخاب کر کے انسان نو مکمل بنا چھڑیا۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات تو سانو آگاہ فرما رہے ہیں کہ پہلی گل کہ اللہ نے انسان نو مٹی تو پیدا کیتا ہے۔ تسا پوچھو گے ایدی دلیل کیے کہ اللہ ذوالجلال والاکرام نے واضح اپنے قرآن دے اندر اعلان فرمایا کہ سونیا اعلان فرما دیو، اپنی امت والیاں نو اس بات تو آگاہ فرما دیو، اس بات تو آشنا فرما دیو کہ سونیا ربا کی اعلان فرمانا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، پہلی گل کہ اللہ ذوالجلال والاکرام نے جو سانو دسے ہے کہ انسان نو میں مٹی تو پیدا کیتا ہے، آئیے ذرا اللہ دے قرآن تے توجہ کیجئے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرماندا، سونیا اعلان فرما دیو جی اللہ جی کی اعلان فرمانا ہے۔ اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں سے سونیا محبوبہ اپنی امت والے انو اس بات تو آشنا فرما دیو، اس بات تو آگاہ فرما دیو کہ میں انسانانو پیدا کیتے تھے مٹی تو بنایا اینا کی اعلان فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ۔ اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں میں انسانانو بنایا تے مٹی تو بنایا ہے، انسانانو پیدا کیتا تے مٹی تو پیدا کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے سانو اس بات دی بھی گواہی دے چھڑیے۔ آئیے ذرا توجہ کیجئے، جیڑی گل میں سمجھانا چاہنا ہوں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل کر کے فرمایا سونیا پہلی گل ایوے کہ انسانانو میں پیدا کیتا تے مٹی تو بنایا اینانو میں مٹی تو بنایا تے دوسری دلیل ایوے کہ اللہ ذوالجلال والاکرام نے مٹی تو بنایا تے اینا دی خوراک دا انتظامی اللہ نے مٹی تو ہی کیتا ہے۔ آئیے ذرا دلیل سنیے
اللہ ذوالجلال والاکرام سانو اس بات تو آگاہ فرما رہے ہیں. تسی پوچھو گے اے دی دلیل کی ہے کہ اللہ ذوالجلال والاکرام نے بنایا بھی مٹی تو وے تے ان دی خوراک دا انتظامی اللہ نے مٹی تو کیتا ہے. اللہ دا قرآن ذرا توجہ نال سن دے جانا. اللہ فرماندے نے میرا دل کردہ آج میں تینوں قرآن ہی سناندہ چلے آ جاواں. آئیے ذرا توجہ کیجئے. الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون. اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے ہیں کہ میں انسانوں پیدا کیتا تے مٹی تو پیدا کیتا ان دی خوراک دا انتظامی میں مٹی تو کیتا ہے نا. آئیے ذرا دلیل سنیے. الذی جعل لکم الارض فراشا. اللہ فرماندے نے میں انسانہ واسطے زمینوں بچھونا بنا چھڑے آئے. انسانہ واسطے میں زمینوں آرام گاہ بنا چھڑے آئے. آئیے ذرا توجہ کیجئے. اگے اللہ کی اعلان فرما رہے ہیں والسماء بناء. میں آسمانوں چھت بنا دیتا ہے. انسانہ واسطے میں آسمانوں چھت بنا دیتا ہے. آئیے ذرا توجہ کیجئے. اللہ فرماندے نے وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً. میں آسمان تو بارش نازل کر داواں. آسمانہ تو بارش نازل ہوندی ہے. فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ. پھر میں زمین نو نرم کر دیتا کرنا. جدو زمین نرم ہو جایا کر دیے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ. میں زمین دے اندروں طرح طرح دیاں انگوریاں پیدا کرنا وا جڑے انسان انہوں کھاندے نے پیندے نے انہاں واسطے میں انگوریاں پیدا کرنا وا. آئیے ذرا توجہ کیجئے. اللہ فرماندے نے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ فَلَا تَجْعَلُوا لِلَّهِ أَندَادًا وَأَنْتُمْ تعلمون. اللہ ذوالجلال والاکرام دا قرآن اے بھی سانو پتہ چل گیا سونے ربا تو انسانو مٹی تو پیدا کیتا ہے. ان دی خوراک دا انتظامی مٹی تو کیتا ہے نا. آئیے ہن روح دی گل آ گئی ہے. اے روح بھی اللہ نے آسمانہ تو پیجی ہے. اللہ نے آسمان تو پیج کر کے تے ان دی خوراک دا انتظامی اللہ ذوالجلال والاکرام نے آسمانہ تو کیتا ہے نا. تو سا پوچھو گے اے دی دلیل کی ہے. آئیے ذرا توجہ کیجئے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن سانو اس بات دی گواہی دے رہا ہے نا. میرے بھائی میرے برادر اوے اڈا اوڈ کلونی دے باسیا میری گل نو ذرا نوٹ کر دے جانا توجہ کر دے جانا کہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے میں روح نو بھی آسمان تو پیجے ہے. ان دی خوراک دا انتظامی میں آسمانہ تو کر چھڑے ہے. اللہ فرماندے نے تبارک الذی انزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اللہ ذوالجلال والاکرام اس بات دی گواہی دے رہے ہیں کہ میں روح نو پیجیا تے آسمان تو پیجے آئے نا. ان دی غذا دا انتظامی میں آسمانہ تو کہتا ہے. اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. اللہ فرما رہے نے میں روح دی غذا قرآن بنا چھڑے آئے.
اللہ ذوالجلال والاکرام فرما رہے ہیں تبارک الذی نزل الفرقان علی عبدی لیکون للعالمین نذیرا۔ میں روح دی غذا قرآن بنا چھڑے ہے۔ آئیے میں جڑی گل تو تانوں آگاہ کرنا چاہنا وا، میں قرآن دی شان بیان کرنا چاہنا وا، قرآن دی عظمت بیان کرنا چاہنا وا۔ اللہ نے قرآن نو شفا بنایا ہے، روح دی غذا ہے، جڑی انسان دی روح دی غذا ہے وہ اللہ دا قرآن ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، اساں قرآن کو لو سوال کر دیں ہیں، اے قرآن تو بڑی عظمت والا ہے، تو بڑی شان والا بن کے آیا ہے، اے تا دس تو کیڑے شہر اندر آئے ہیں؟ آواز آندی ہے، ذرا توجہ کرے آجے والتین۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے آئے کہ میں نبی پاک دے شہر مکہ اندر اے بلد امین اندر آیا ہوا، میں نبی پاک دے شہر اندر نازل ہویا ہوا۔ سانو اے بھی پتہ چل گیا کہ قرآن نازل ہویا ہے تے نبی پاک دے شہر مکہ دے اندر ہویا ہے۔ انہاں سا قرآن کو لو سوال کر دیں ہیں، اے قرآن سانو اے تا دسنا اے تو آیا کیڑے شہر دے اندر ہیں؟ سانو اے بھی پتہ چل گیا ان تو اے دس تورا نام کی ہے، سانو اے تا دس دینا۔ اللہ دا قرآن اعلان فرماندا ہے اور جی میں ساڑھے چو کوئی مہمان کسے کو لے جاندہ ہے، کسے وڈیرے کو لے جاندہ ہے جا کسے چودری کو لے جاندہ ہے، ساڑھے کو لو پوچھے آ جاندہ ہے تو کندہ بیٹا ہیں، کمیں آیا ہیں، لین کی آیا ہیں، تیرا تعارف کی ہے، کیڑے شہر دے اندروں آیا ہیں؟ تے بندہ کہندہ ہے میں فلاں شہر دے اندروں آیا ہوں، میں نو فلاں بندے نے بھیجے ہے۔ اسی طرح اساں کمیں سوال کر دیں ہیں، ان اساں قرآن کو لو سوال کریے اور قرآن اپنا خود جواب دے رہے ہیں۔ اللہ فرماندے نے بل ہوا قرآن مجید۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اپنا خود تعارف کرا رہے ہیں کہ میرا نام قرآن ہے۔ دیکھو کنی شان والا اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی علیہ السلام تے اللہ نے قرآن نازل کر کے فرمایا اے قرآن تعارف کرا رہے ہیں کہ میرا نام قرآن ہے، بالو ہوا قرآن مجید۔ قرآن کہندہ میرا نام قرآن ہے۔ اے قرآن سانو اے بھی پتہ چل گیا کہ تیرا نام قرآن ہے، ان سانو اس بات تو بھی آگاہ کر دے جدو تو دنیا تے نہیں آیا سے اس تو پہلے کتھے سے آواز آندی ہے فی لوح محفوظ۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں کہ جدو میں دنیا تے نہیں آیا سا میں نو نازل نہیں کیتا گیا سے۔ اے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں جدو میں دنیا تے نہیں آیا سا ادو میں لوہے محفوظ اندر سا، فی لوح محفوظ، میں نو لوہے محفوظ اندر محفوظ کر کے رکھ دیتا گیا سے۔ جدو نبی پاک علیہ السلام نو نبوت رسالتہ ملیاں پھر جمیں جمیں موقع ملتا گیا، جمیں جمیں ضرورت پہندے گئے، اللہ ذوالجلال والاکرام نے آمینہ دلال تے میں نو نازل کر دے گئے۔ قرآن سانو اے بھی پتہ چل گیا کہ تینو نبی پاک علیہ السلام تے نازل کیتا گیا، اس تو پہلے تو لوہے محفوظ اندر سے۔ قرآن سانو ہن اے تا دسنا تینو نازل کنے کیتا ہے، تینو بھیجیا کنے میں؟ تے قرآن دے اندرو آواز ہوندی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ۔ آئیے ذرا توجہ کیجئے وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ
العالمین۔ قرآن کہہ رہا ہے مینو عرش والے رب نے بھیجے آئے جڑا عرش بری تے وے مینو پہلے آسمان تے لے آ کر کے نبی پاک تے نازل کیتا گیا ہے۔ وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ العالمین۔ قرآن کہہ رہے ہیں کہ مینو اللہ ذوالجلال والاکرام نے نازل کیتا ہے۔ سانو اے بھی پتہ چل گیا ہے ہن قرآن کولو پوچھئے اے قرآن تینو لے آن والا کون ہے؟ آواز آندی ہے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرماندا ہے نازل بروح الامین۔ اللہ فرماندے نے اللہ دے قرآن نے اعلان فرمایا کہ مینو لے آن والا اللہ دا فرشتہ ہے، مینو لے آن والا نازل کرن والا اللہ دا فرشتہ ہے۔ اے قرآن سانو اے بھی پتہ چل گیا کہ تو مکے دے اندر آیا، سانو اے بھی پتہ چل گیا تیرا نام قرآن ہے، سانو اے بھی پتہ چل گیا اس تو پہلے تو لوح محفوظ اندر سے سانو اے بھی پتہ چل گیا کہ تینو عرش والے رب نے بھیجے ہے، تینو لے آن والا جبرائیل ہے۔ ان قرآن دس کیڑے مہینے اندر آیا ہے، کیڑے مہینے اندر تینو نازل کیتا گیا ہے؟ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرماندا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ اے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اس بات دی بھی سانو گواہی دے رہے ہیں، اس بات بھی سانو آشنا فرما رہے ہیں کہ مینو نازل کیتا گیا ماہ رمضان دے اندر نازل کیتا گیا۔ قرآن بھی پتہ چل گیا تینو ماہ رمضان دے مہینے اندر نازل کیتا گیا۔ ان اے دس کیڑی رات اندر نازل کیتا گیا ہے؟ آواز آندی ہے اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذنہم من کل امر سلام۔ اے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں کہ مینو لیلۃ القدر دی رات اندر نازل کر دیتا گیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے اللہ ذوالجلال والاکرام دا قرآن ہے، اے بھی پتہ چل گیا قرآن تو ماہ رمضان دے اندر نازل ہوئے ہیں، لیلۃ القدر دی رات اندر تینوں نازل کیتا گیا ہے۔ ہن سانو اس بات تو بھی آگاہ فرما دے، اس بات تو بھی آشنا فرما دے تیرے آن دا مقصد کی ہے، تو لین کی آیا ہے؟ تے آواز آندی ہے اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ قرآن کہہ رہا ہے کہ مینو اللہ نے شفا بنا کر بھیجے ہے۔ قرآن دا آن دا مقصد کہ اللہ نے مینو شفا بنا کے بھیجے ہے۔ کنہ واسطے؟ مومن بندیاں واسطے، ایمان والیاں واسطے، مسلماناں واسطے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن و شفاق بنا کر کے بھیجے ہے۔ آئیے ذرا توجہ کیجئے حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میں شفا دی گل کرن لگے آماں، آئیے ذرا توجہ کیجئے۔ آمینہ دلان جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح البخاری دی حدیث ہے، صحیح المسلم دی حدیث ہے۔ آمینہ دلال دا صحابی حضرت سعید خدری رضی اللہ تعالی
نال ایک دن سفر تے جا رہے نے صحابہ کرام بھی نال نے انج چلدے ہاں ایک بستی اندر داخل ہو جاندے نے جدو بستی اندر داخل ہوئے تے بستی والےاں نوں کہن لگے اوے بستی والیو اساں بھکھے ہیں پیاسے ہیں سانو کوئی کھان واسطے چیز ہی دے دیو نا سانو کوئی کھان واسطے چیز ہی مہیا کر دیو کہن لگے بستی والے اساں کوئی تہاڈا ٹھیکہ اٹھایا ہے اساں کوئی تہاڈے ملازم ہے اساں تانوں کھان پین واسطے چیز دے دئیے صحابہ کرام ایتھوں چل پیندے نے بستی دے اندروں جدوں بستی تو باہر گئے نا بستی تو باہر جا کے خیمے لگا لیندے نے بستی تو باہر خیمے لگائے جدوں رات دی تاریخی چا جاندی ہے او جڑا بستی دا والیاں دا چودھری سی انہاں دا وڈیرا سے انہوں کسے مودی چیز نے ڈنگ لے آئے جدوں موزی چیز نے ڈنگے ہے انہیں جڑے اوتھوں دے لوگ نے او چودھری دے چیلے نے جڑے اے پاج دے پھر دے نے دوڑ دے پھر دے نے اے پاج دے انہاں نوں کوئی ساتھی نظر نہیں آندا نہ انہاں دا کوئی دم کرن والا نظر آندا نہ کوئی انہاں نوں کوئی طبیب نظر آندا پھر انہاں دے ذہن دے اندر خیال آندا کہ فلاں ایک قافلہ آیا سی جنہیں بستی تو باہر خیمے لگائے ہوئے نے ان اے سارے اوتھے چلے جاندے نے انہاں نوں جا کر کے کہندے نے اوے مولویو صوفیو درویشو اوے ساڈا جیڑا وڈیرا ہے نا انہوں کسے مودی چیز نے ڈنگ لیا انج کرو کوئی تواڈے اندر طبیب ہے وے یا کوئی دم کرن والا ہے وے اگر ہے وے تا ساڈے نال آ جائے ساڈے چودھری نوں دم کر دے وے آن کے تے ایک صحابی بول کے کہندا جدو کھانے کھلان دی واری آئی سی او دو بڑے پیڑے پہ گئے سے ہن دم کران واسطے آ گئے ہو ہن سانو بلان واسطے آ گئے ہو تے ایک صحابی کہن لگیا ٹھیک ہے دم کر دے مانگے پر ہن دی مزدوری لوانگے ایک صحابی کہن لگیا کہ اسا دم ضرور کر دے مانگے پر او دی مزدوری لوانگے کہن لگے ٹھیک ہے مزدوری لے آجے انہیں صحابی نال چل پیا چل دیاں اوتھے آیا انہاں دے وڈیرے چودھری نو دم کیتا تے اللہ نے شفاواں عطا کر دتیاں نے جدو شفا عطا فرمائے انہیں صحابی 30 بکریاں لے کر کے حدیث پاک دے اندر آندا ہے کہ 30 بکریاں انہیں مزدوری لے جدو 30 بکریاں مزدوری لے کر کے صحابہ کرام دے کولے جاندا ہے جدو صحابہ کرام دے کولے گیا صحابی کہن لگے او صحابیہ او دو تک انہاں بکریاں نو ہاتھ نہیں لگاواں گے جدو تک آمینہ دے لال کولو اجازتہ نہ لے لیا جان آمینہ دے لال کولو پوچھنا لے آ جائے کہن لگے انجے استعمال نہیں کرنیاں صحابہ کرام تھو چل پینے ان چل دیاں آمینہ دے لال دی خدمت اندر پہنچے نے جا کر کے کہن لگے سارا واقعہ سنایا کہن لگے سونیا محبوبہ انج واقعہ پیش آیا ہے تے اساں اس چودھری نو دم کیتا ہے اللہ نے شفاواں عطا کر دتیاں نے آمینہ دے لال پوچھ دینے صحابی کی دم کیتا ہی کیا کوئی جادو کیتا ہی کیا ٹونا کیتا ہی کوئی جا جی میں لوگ کر دینے ہمیں کیتا ہی کہن لگیا سونیا نہیں تساں خود ہی کے آئے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ سونیا تسی خود ہی کیا ہے کہ اللہ نے قرآن نو شفا بنایا ہے اللہ دا قرآن کہہ رہے ہے سونیا نبی پاک فرماندے نے صحابی داستہ سی کی پڑھے ہے کہن لگیا سونیا 7 مرتبہ سورۃ الفاتحہ پڑھیے تے اللہ نے شفا ماں دے چھڑیاں دیکھو قرآن نو اللہ نے شفا بنایا ہے صحابہ اکرام دا جذبہ دیکھو جدو بکریاں لے کر کے چلے کہن لگے جدو تک نبی پاک کو اجازت نہ لے جائے ادو تک نہ کھاواں گے نہ پیواں گے نبی علیہ السلام دے صحابہ دے کیا کہنے ایتھے سانو کوئی فکر نہیں چوری دا مال آ جائے تد کوئی نہیں
डाके दा माल आ जाए तद कोई नहीं, जुए दा माल आ जाए तद कोई नहीं, असा खादी पीती जाने हैं। और सहाबा दी अजमत ते कुर्बान जावा, और जिन्हां ने कहा है कि जदों तक नबी पाक कोलों पुछ ना लिया जाए उदों तक ना खावांगे ना पीवांगे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोले जदों आए, नबी पाक ने मुकम्मल वाक़या सुनिया। मेरे आका फरमांदे ने सहाबा जाओ आप भी खाया पिया जे, मेरा भी हिस्सा रखिया जे। एंदे तो साबत ए होया कोई मौलवी कोई बुजुर्ग दम कर देंदा है, और कोई उजरत मंग लवे मजदूरी मंग लवे, उनके अंदर ना करया करो, दे दिया करो। उनके अंदर कोई ऐब नहीं कि अगर किसी ने मंग लिया थोड़े कोलों पैसे कि यार इस बंदे ने मेरे कोलों पैसे मंग लिया ने, नहीं। ए सहाबा इकराम तो नबी पाक तो यह साबित होंदा है कि सहाबी ने दम कीता है ते 30 बकरियां लईयां ने मजदूरी दे अंदर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबी जाओ तुसा भी खाओ पियो ते मेरा भी हिस्सा रखे जे। इथों साबित ए होया ए कुरान बड़ी अजमत वाला है, ए अल्लाह ने शफा रखी है। और तू तक्के खाना है, और बेटा लैन वास्ते जाना है, पुत्र लैन वास्ते जाना, जालिम इज्जत लुट लैंदा है। ओए तू तक्के खांदा फिरना है। ओए अल्लाह दे कुरान नो पढ़ के वेखता सही, अल्लाह दे कुरान नो तर्जमे नाल पढ़ के वेखता सही, कदे कुरान ते तवज्जो करके वेखता सही। अल्लाह ने कुरान दे अंदर शफा रखी है, दुनिया दी ऐसी कोई किताब नहीं जिंदे अंदर शफा होए। अल्लाह जुल जलाल वल इकराम ने कुरान दे अंदर शफा रखी है। आइए एक और हदीस मुस्तफ़ा नोट फरमाते जाना। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम एक दिन कुरान दी तलावत पे कर देने, और देखे आजे जदों कुरान दी तलावत काफर भी सुन लवे अल्लाह उनके दिल नूं मोम कर दिता कर देने। ए मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा ए काफरां नूं कैदी करके लै करके आए ने। जदों सहाबा ने कैदी करके काफरां नूं लै करके आंदा ए जुबैर बिन मुतम रज़ी अल्लाह तआला ए मेरे आका कोले आ रहे हैं, अपने साथियां नूं छुड़ाउण वास्ते आ रहे हैं। मेरे आका दी खिदमत अंदर पेश होया। आका अलैहिस्सलातु वस्सलाम कुरान दी तलावत पे कर देने, कुरान पढ़ रहे ने, ते जुबैर बिन मुतम जेड़ा ए काफर मुसलमान नहीं होया अजे तक, ए मेरे आका दे कोले आ करके बैठ जांदा सैर ते बैठा होया। मेरे आका सूरत तूर दी तलावत फरमा रहे ने। मेरे आका ने जदों तलावत फरमाई ना, ए जेड़ा जुबैर बिन मुतम ए कंबना शुरू कर देंदा, जमीन ते डिग जांदा ते कंबी जांदा, पसीना पसीनी हो जांदा। मेरे आका कुरान दी तलावत फरमाई जा रहे ने। मेरे आका कुरान तो फारग होए, कुरान दी तलावत जदों मुकम्मल कर लई, आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम पुछदे ने जुबैर बिन मुतम ओ खैर है वे किवें परेशान हो गए हैं? कहन लगे सोनिया मैं आया तो अपने कैदियां नूं छुड़ाउण वास्ते सा, जेड़े मकसद वास्ते मैं आया सा मैनू इंज लग रहा सी जदों तुसी कुरान पढ़ रहे सी, सूरत तूर दी तलावत कर रहे सी, मैनू इंज लग रहा सी जिवें मेरे ते हुणे अजाब नाज़िल होने वाला है। कहन लग्या सोनिया मैनू इंज खौफ आ रहा सी, मैं डर रहा सी, मैनू कंबनी शुरू हो गई। आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ऐ जुबैर बिन मुतम खैर नाल आया सी। कहन लग्या सोनिया आया तो कैदी छुड़ान सा पर अपना कैदी बना लिया जे। देखो कुरान जदों कुरान दी तलावत की जाए, साफ दिल नाल सुनिया जाए, अल्लाह दे कुरान नूं ओए काफरां दे भी ज़हन तब्दील हो जाया करदे ने। और देखो आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम जदों कुरान दी तलावत फरमा रहे ने, और कहन लग्या जुबैर बिन मुतम रज़ी अल्लाह तआला कहन लग्या सोनिया आया तां कैदी छुड़ाउण सा, अपने भाइयां नूं छुड़ाउण वास्ते आया सा, पर अपना कैदी बना लिया जे, कलमा पढ़ा दो तो मुसलमान कर लो। नबी पाक ने कलमा पढ़ाया ते मुसलमान हो गए। ए किदी वजह नाल?
اے قرآن دی برکت دی وجہ نال میرے بھائی اساں قرآن تو غافل ہیں موبائل نو اساں سینے نال لگایا ہے ہر وقت ساڑے کناں دے اندر ہینفریاں رہندیاں نے اساں ہر وقت میوزک گانے سندے رہنے ہیں اور کدے قرآن دی تلاوت بھی اپنے کناں چ لگا کے دیکھ اللہ تیری دنیا بھی تبدیل کر دیں گے آخرت بھی تبدیل کر دیں گے دنیا جہان اندر بھی اللہ عزتاں عطا فرمان گے کل قیامت والے دن بھی اللہ عزتاں عطا فرمان گے ایتھے دنیا اندر کچھ نہیں پیا اے دنیا عارضی زندگی ہے اور دیکھو میرے آقا اس دنیا تے نہیں رہ ایک وقت آنا ہے تو تے میں بھی چلا جانا ہے اسا نظر ماریے ساڑے بزرگ وڈیرے جڑے پہلے تھے جمعہ پڑھیا کر دے سی وہ بھی دنیا چھڑ کے چلے گئے ایک وقت آئے گا تو تے میں بھی دنیا چھڑ کے چلے جاواں گے میرے بھائی میرے برادر اے قرآن نو سینے نال لگا لے اور دیکھو آمینہ دے لال علیہ السلام دے صحابہ قرآن دیاں تلاوتاں کرن والے قرآن نو پڑھن والے قرآن نو سمجھن والے اللہ نے عزتاں عطا فرمائیاں نے آمینہ دے لال علیہ السلام نے اور دنیا اندر ہی جنتیاں بشارتاں دے چھڑیاں اور قرآن نماز دا ذکر بھی اللہ نے قرآن دے اندر کیتا ہے روزے دا ذکر بھی اللہ نے قرآن دے اندر کیتا ہے نبیاں دا ذکر بھی اللہ نے قرآن دے اندر کیتا ہے صحابہ اکرام دا بھی اللہ نے ذکر قرآن دے اندر کیتا ہے اور میرے بھائی غفلت اندر نہ ستا رہے ایک وقت آنا ہے نبی علیہ السلام نے فرمایا حساب بندے دا قریب قریب ہے اقترب للناس حسابہم وہم فی غفلت معرضون اے لوگو غفلت دی نیند اندر نہ ستے رہو تہاڈا حساب قریب قریب ہے ایک وقت آن والا ہے تہاڈے کول حساب لیا جائے گا اور دنیا عارضی ہے ایک وقت آئے گا کل قیامت والے دن آمینہ دے لال علیہ السلام فرماندے نے حدیث پاک دے الفاظ نے جدو قبراں اندروں اٹھایا جائے گا جڑے اللہ دے نافرمان بندے نے اے سار دے بال چل دیاں جان گے اما جان عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے پوچھدیاں نے سونیا اے کیویں ہو سکدا ہے کہ لوگ سار دے بال چل کے حشر دے میدان وال جا رہے ہون گے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا رب پیرا تے چلان تے قادر ہے او کل قیامت والے دن سار دے بال چلان تے بھی قادر ہوئے گا جیڑے دنیا تے رہ کر کے نافرمانیاں کر دے رہے اللہ دے قرآن تو دور رہ نماز تو دور رہ ماہ رمضان دے روزے نہیں رکھ دے سی عبادات نہیں کر دے سی آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا اور سار دے بل چل دیاں اور جا کے حشر دے میدان اندر سوال و جواب ہون گے اللہ فرمان گے اور میرے بندے وکیلا دخلو ابواب جہنم ان آواز سے جہنم دے دروازے کھول دیو انہاں نو جہنم اندر داخل کر دیو اس دن کہن گے قالو بلا پشتان گے کہن گے کاش اسا گل دنیا تے رہ کر کے اسا نبیاں دی گل من لیندے صحابہ اکرام دی گل من لیندے اور دوست دن کہن گے فرشتے پوچھن گے اوے تانوں خیر تا ہے وے کس وجہ تو جہنم وال آ گئے ہو اس دن کہن گے قالو بلا ہاں سانو اس وجہ تو آئے ہیں سانو علماء کہندے رہے اسا انہاں دی گل تے عمل نہیں کردے سی سانو ایتھے محدثین کہندے رہے اسا انہاں دی گل تے عمل نہیں کردے سی اج سانو پچھتانا پیا اسا کہنے ہیں کہ ایک دفعہ سانو اللہ دنیا تے بھیج دے اسا دنیا تے رہ کر کے کدے اللہ دی نافرمانی نہیں کران گے میرے بھائی میرے برادر میں آخری بات اے دسنا چاہنا ہاں کہ اللہ ذوالجلال والاکرام دے قرآن تے توجہ کر لے قرآن نو پڑھ لے سینے نال گل لگا لے اگر قرآن نال محبت کرے گا عرش والا رب تیرے نال محبت کرے گا اگر تو قرآن نال محبت کرے گا آمینہ دے لال علیہ السلام دا ساتھ مل جائے گا صحابہ اکرام دا ساتھ مل جائے گا دنیا عارضی ہے ایک وقت آنا ہے اسا دنیا چھڑ کے چلے جانا ہے دعا ہے کہ جو سنیا سنایا اللہ اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین